السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چودھری، کی حال اے؟ اللہ شکر، توں سنا۔ اوہ سولر فٹنگ والے اوتھے وی اڈیکدے پئے نیں، تسیں ایتھے بہہ رہے جے، خیر تے ہیگی؟ او یار، بہنا کی اے؟ ہاں۔ مینوں آہ بوٹی دی لوڑ سی۔ توں ایہہ بوٹی کی کرنی؟ یار نا، سردی بڑی تے خارش دے مریض بڑے آؤن لگ پئے۔ اچھا۔ تے اوہ وڈے حکیم صاحب نے آکھیا وی بوٹی ہن فیر لیا، آہ جیہڑی۔ اچھا، ایہدے مطلب؟ ایہہ میں پٹدا پھرنا، بوٹے تھوڑے لبھدے پئے نیں ایتھوں۔ اچھا۔ جانا پینا کتے ہور تے اوہ خارش توں گل یاد آ گئی، اوہ سنڈاسی سی نا کوئی۔ ہاں جی۔ تے اپنے حکیم، وڈے حکیم صاحب نے۔ تے اوہ آپدا جھولا چک لیا اوہناں۔ ٹھیک اے۔ تے بوٹیاں لبھدے پھرن تے دوائیاں بناندے پھرن، جتھے سکون ملے جھٹ اوتھے دوائی بنا لینا، اگاں فیر ٹردے جنگلاں چ بوٹیاں لبھدے پھرن۔ تاں شاگرد اکٹھے ہو گئے؟ نہیں، اوہ اکٹھے نہ ہوئے، اکلا ہی سی۔ اچھا۔ تے میرے رنگا اک بندہ سی تے اوہنے ویکھیا وی کم چنگا اے، تے اوہنے آکھیا جی مینوں وی شاگرد بھرتی کر لو۔ اچھا۔ اوہنے بہرحال اوکھا ہی کم ای بھائی۔ رہنے تے رہ پئے۔ صحیح۔ اوہ رہ پیا، اوہنے کنا کو ٹائم لگدا، اوہنے سانوں تاں عمراں لگ گئیاں نیں۔ ہاں۔ ایہہ بوٹیاں پٹدیاں سکھدیاں۔ سنیاس کوئی سوکھا تاں نہیں نا ہیگا۔ ہاں، اوہنے آ وی فیر ایہہ آ وی نال ہی رہنا پینا ایہناں، ٹھیک ہو گیا بھائی۔ اوہ ٹر پئے، بوٹیاں لبھدے فیر اک دو چار دن مہینہ پیا۔ تے سنڈاسی صاحب جاندے پئے سی تے اک ڈیرے دے کولوں گزر ہویا۔ اچھا۔ تے اوہ بندے زمیندار پریشان ہوئے کھڑے تے اونٹھ اوہناں دا ڈگا پیا، ساہ نہ آوے۔ اچھا۔ اوہناں آکھیا جی، سنیاسی صاحب، سانوں ایہدے بارے کوئی دسو، سیانے بندے جے۔ اوہنے آکھیا، ایہنوں کی ہویا؟ اوہنے آکھیا، ایہنوں کی کھوایا کھویا جے؟ اوہنے آکھیا، گونگلو ایہنے کھادے نیں۔ ٹھیک اے۔ اوہنے ہتھ ہی مار کے ویکھیا اونٹھ نوں تے اوہ گونگلو پھسیا کھڑا اوہدی دھون چ۔ ہاں۔ سنگ چ۔ اوہنے ایہدا تاں علاج ہی سوکھا اے۔ مڈھی لیاؤ فٹافٹ تے ہتھوڑا لیاؤ۔ اچھا۔ اوہ لکڑ دی مڈھی پھڑ لیا تے اک ہتھوڑا جیہا پھڑ لیا۔ اچھا۔ اوہنے اونٹھ نوں بہاؤ نا، اونٹھ نوں بیٹھا ہی پہلے ہی، اوہنے دھون لمی کر کے نا تے اوتھے ہولی ہولی دو تن سٹاں ماریاں۔ اچھا۔ تے اوہ گونگلو پھس گیا۔ اوہ گونگلو اوہدے اندر لنگھ گیا اونٹھ دے، تے اونٹھ شانت ہو گیا۔ ہن ساہ آون لگ پیا۔ ہن ساہ آون لگ پیا۔ اوہناں خیر آپدی حیثیت مطابق کوئی روپیہ دانی دتا اوہناں نوں، ہاں۔ سنیاسی صاحب نوں کوئی گڑ شکر دتا، کوئی چاول چول دے دتے۔ تے اوہ جناب اوہناں نوں راضی کر کے تے ٹور دتا۔ اچھا۔ تے جیہڑا میرے رنگا ہیگا شاگرد بھرتی ہویا سی، ہاں جی۔ میں سوچیا کم ہی فدو اے، میں ایویں بستہ چکی پھرنا۔ ہاں۔ اوہناں سنیاسی صاحب، بس۔ آپاں پاس ہو گئے آں۔ بس ٹھیک ہو گیا۔ آپدے ولوں پاس ہویا پیا۔ تسیں آپدا کرو، اسیں آپدا کر۔ ٹھیک۔ اوہنے بستہ پایا تے اوہنے آپدا، اوہنے ٹھیک اے جی، سادھو لوک ہوندے نیں۔ ہاں جی۔ اوہنے آپدا پا کے بستہ تے وکھرا ٹر پیا۔ تے پہاڑی ایریا سی۔ ہاں جی۔ تے اوہ کوئی مائی سی بیمار تے اوہناں واج ماری، اوہناں سنیاسی صاحب نوں چیک کرو۔ ٹھیک۔ بے ہوش ہوئی پئی۔ اوہنے ایہہ کم ہی کوئی نہیں۔ اچھا۔ ہتھوڑا تے مڈھی لیاؤ۔ ہتھوڑا تے مڈھی لے کے۔ اوہناں مڈھی تے ہتھوڑا لیاندا۔ اچھا۔ تے اوہ مڈھی تھلے رکھ کے تے مائی دی دھون اُتے رکھ کے جوں ماریا ہتھوڑا، تے مائی دا جیہڑا اک ادھا ساہ آندا سی، اوہ وی فارغ ہو گیا۔ اوہناں وی سنیاسی نے بغیرتے نے علاج تاں بھیڑا کیتا۔ ساڈے سامنے مائی مارتی۔ ہاں۔ خیر، اوہناں سوچیا وی ہن اللہ دی آئی ہو گئی اے۔ ہن ایہنوں کی آکھنا اے؟ بہرحال ہن ایہہ ہیگا وی پتھریلا علاقہ سی، پہاڑی علاقہ سی۔ ہاں۔ اوہناں وی ہن ایہہ کر، قبر توں کڈھنی۔ ہاں، ہور اسیں تینوں کجھ نہیں آکھنا۔ اوہنے گینتی بیلچہ پھڑ لیا، 3 دن لا کے نا تے ٹوا جیہا چھوٹا جیہا بنایا۔ مر گیا اوتھے۔ خیر، اوہناں مائی دفنائی تے چھٹی لے کے تے اگاں گیا، تے اگاں فیر کسے نے آکھیا کوئی مریض وکھایا، ہاں جی۔ اوہناں علاج کرنا اے۔ اوہنے علاج میں کر دیاں گا۔ ہاں۔ قبر آپ کڈھنی۔